وختونه رکی بر زمان اوستاشی که وختونه رکی بر زمان اوستاشی خود دمینی حوصلی जी सेव रावलो अस्सलाम वालेकुम वालेकुम अस्सलाम सशो वकील साहब सशो ओहो पखेर सेव पखेर पता नहीं लगी जमा ख्याल जी तुम उस ड्यूटी ना रहे बस उस ऑफिस ना रालो हां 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 आओ तो खूब मसरूफ सड़े मैं राशि चीज दे तो पूछू कम और जमन खो असिम से कार रोजगार नहीं था ना ख्याल देने था ता खुद रात लो सर टकु ना शोर करो अबे दानन दे कम कार करे रातले माखा मुं करा और फोन देता तारे तक करे खबर दस दस करना मैडम जी जी चिस्ता सो मोबाइल हो ऑफ और दा खुकारा खबर दा ची द गुलेराना पता न लगी न तपोस बेद तातारे न के कुले बानो धारा तू आया चिद अंकल तातारा खो खाशवा ना या लगा मान से चेव गम कोई हो कना उबशी हर सबूशी ते चरता बगैर बचे इतली मुं खुदा वायु चिदा खबर खत्म के जका चित्ता सु दवाना खो बिल्कुल नॉन सीरियस है अवे चिदे ता खबर अकुम न दे पग पड़े और चित्ता ता वायु लसन चिदे वाले उस रुख बदल को कना हमेशा वाले उम दास रुहु न बदले गोरा कसो प्रॉब्लम इनु मा तो वाई यस प्लीज फील फ्री तासो द्वारा उस मशुमा ने खमे चे होए हो गया यो बल्डे खफे जने ता खबर तासो द्वारा पे इंटरेस्ट के ना औ यो बला खबर दरजे बल्ली से कोर वाला औ द हगु जवे सो रजे पस द कनाडा ना रवान दी बिया दे खख पला दा स्तास ख्याल दे मैडम जब सोए फैसले तो मशरानों पलास के दाओ मिल्क तो पख्तूर है जमा दमोर प्लार तातारे डेर ज्यादा खो खुश हुआ कुछ दाय वाओरी दचे दाद नवाब से ब्लूर दनो उस यरी यरी की चिप चरते इनकार रात होने की यह सादा सड़िया दामुंग दसर पा रही हूँ तो गोरा यहाँ पर दिए मामला के बामुंग जानसरा र जबली खान से बनवाल को यस दैट्स गुड आइडिया डोंट वरी मैडम सलाम अलैकुम खान जी वालेकुम अस्सलाम खान जी ददुनुम शेरे दे अबल और दस्ता सो खबर और इधर ले नोटिस ज्यादा न मुतासिर शे हो और हम दागे रोज नपस आपस दे लगे दिल दे चिमा बशाबास खान काका ना जरूर बोझे नजर का मेरा वस्तु सलाम बच्चे बच्चे सलाम अलैकुम जी सलाम अलैकुम जी सलाम अलैकुम अस्सलाम स्तानुम से दे शेर मोहम्मद खान जी शेर मोहम्मद खान दाखोड़े खुली नुम दे बस गुला जी खान जी हाथ कुता सन्नो मखला मरा तो खुला शायरी में पत्थर शेजम दे खलको के साथ दे दे खलको ता रुआन रुआन नमूना अखली खान जी बखना खवाड़ा मा ददना मा द पुरा नुम तपोस नो करे बेदख पिला मोरा प्यार आया था इच्छा पुनः निम्न अगस्त इच्छा बसाने का तो कार से क्या शर्मा मत खाना बच्चे जोखुजी बस कल जमीदारी कल सो और कल सो कुछ सो मजदूरों मिले उसी नो सो कार का सब दिल दे कार का सब नजी पुख्तून नेम का सब गन नेम द पुख्तून यो खसलत दाम दे बच्चे चे आबा उनरमन सड़ी हुई कस कसब उनर दस्तावे वागे तब नास हुए कल यवे मजदूर है और कल बले मजदूर है पसे बड़े मंडे न वाले विशुम काका वल्ला ची हुए यह खबर दे द काने कर खा दा वेश बच्चे वेश
الکه غبوریا نن خود نوی بال کرا واسطه اغه بل لسکو گلاب شاده جیل کیوم ستا اون تیسڑی پکا چی پزڑئی ہس غم نوی کددنی نو زما غم خو کی کنا غفوریا غفوریا س خبر تے روڑے دین کانو نہ نی کان ویش نا چی مو حال کڑی چرگانیو تپ ایمان وای غفوریا چوم دسی ویلی دی گورا گورا دامه ده ده خبری مطلب بیان بو خبره شوی ده بس اپیل بگو خزا خدا یار خوچی سوشی گلاب شا دل ده نور ملمانه هم را غلی دی ده غیبم خیال ساته جیمی خان برون نبرال میزلیو چه ده سی کسا شوی ده ما تا لگی چه ده تاس لو بجوڑا کرده ده یرا گلاب شا ده کدری بوی کن ور تا وای لک سانه خور سلیا هم سلا خورم کنا جیل کو خستگی بی پورا تورا هم هم کو دا جیل نبارم دا بی بی دلاسین گولم نصیب کنو داسی خبری مکو کدریا زمین کو خپل بی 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 آدم ندار آو آو لکا دا جیمی گوند نصیب خدا هر چانی بی شی ملک سیب والا پدوار لاسو نرا گوندی کدریا خو جیمی هم تا تخا معلوم دے چی دا ملک سیب نه هم دو چونگ دا پاس دے گلاب شا درم داد پا دیر خیال ساتے یار سب ڈیر لوی کمپلیکس کی گیر رہی تو تاتارے متعلق یار پلیز ما تو ہوا یار سا کمپلیکس دے یار ما تا دا پتا نوا چھے تاتارا دا نواب صفدر خان لور دا دا سا دوبرا غٹا خبر ہونا دا بابا میں ہوئی شی دا غو دا نواب سے پخوا چرتا پس خبر باندی خفگان را گلیو اور دا غیر نفس واقعی تیرا سنگینہ مسئلہ تھا ام کو چرے دے خبر نہ تا تارا خبر شو نو غو خوب لوی مصیبت کی گیرشی زکہ چے تا تارو دا غی مور پلار با دے تے ہچ رگاڑ کی ندی بس بابا می وئی چے رجب علی خان سے تے دی ٹولی کی سی پتہ دا او پتی جنگ کی باغ زما دا بابا او دا غد دلی ډیر مرستم کوله ګډ ویری ګډ په دې معاملې کې به موږ د رجب علی خان صاحب کارت استعمال کړو ځکه چې موږ ټول د خپته دا چې رجب علی خان صاحب یو ریسپانسیبل سړی دی خو د بدقسمتۍ نه دا خبره په داسې موقع سرګند شو چې د رجب علی خان صاحب زوی را روان دی او د تاتارې د واده خبره به خامخا چیړل کیږي کچر استا مور پلا تا تاری رشتہ ضرور نہ گختہ کی دی شی چے تا تار استا دلاس نہ اوزی نہ نو تا تاری تو پکار دے کنے چ خپل رول ادا کی خو ٹک دے یار خو قوت دا خبر چ دی کنا تا ٹول بیا پرویا تو فیصلہ کی جمالی ترور زما بی بی را غلی وان آغام وکیل دا او داغی خواندم وکیل دی ماما تیوی چی دلتا نبدر دیر زر بوزم بی بیانی می بیانی ریچا پکانا را دی شانو آغی غٹ خلق دی تش خبری آورا بس نه نور جمالی ترور آغا داسی ندا آغا دیر خدا چی تالا دمرا جیل تر آغلا او سادور دل در کو نو ما تا خود دیر خوا خزاخ کاری بس آ رہی بس
سوم زل شو ٹول جیل میں پسر راخستے دے شرمو کئی مڑا سردا دوڑا سزا یافتہ کے دھیان دی دل کے دشکو پنٹ پسرول پکار دی جتا مرکانی مات چھ سے ماتھا دے دو خبر ہوئی جس کا گلے اترے گا تے کھلی دے چھوڑ دیش تو اس تے بار بار اوم سے دا دا گلاب شاہ کجوال دے دا دی دا کلی سلان جدا ام دا دا کلی دا جی کو جی پتا سو تقدیز را سوئی رہتا بلے خپلو گریوانو کے دا سر کتا کئی مڑا کہ تاسو دا سکا ہوئی لگیا ہے سر پکلی کی سر دی مربی دی تو دی بلان جدا پو یو ہم پردے مزدور دے او بلوں دی یو بل سر نا دا خپل زان دشمنان دے اکرم خان جی سر دے لنگر کیوں لگو او دے تی بل کا او بل کوٹا کے واجو اوکے سر زی رک شئی اوہو پخیرنو پخیرنو افیدہ چرتا بھی بس پوریا صدرتا ہوئیم یار بدلے لکا چی دیری خبری دی وائے وائے بلکیا یو خبری میں گورا چی زمان سر ناستی او پزر دی ہر سی خب پڑا گئے کوا اخیر زمان خو بلکی کا نا دا دا وائے ہس سک نشتا یار ز بس دل سا بندر آزم دا سوی دا دے زینے لوا خو بستا بلزی وقت نتیری دو دا دے زید پارا خو تا خپل کور خپل یونیورسٹی ہر سپری خیو یار انسان ہر وقت یو شان خونے بھی گنا غبوریا زتا تا منت کوم یو سوال در نکوم چھ ماں دے جنجان نو باسا اور یو سوال در تا بل کوم چھ ملک سے اور نواب سب تا داو نوائے تا ماں تا داو آیا چھ خیر دل دتا تا ست تکلیف دے دا سے سا خبر دا چی تی دمرا پریشانہ کڑے گورا چی ہر سا خبری ما تاو آیا با ما ادبارو ساتا وایا سا خبر دا ما اولی دل چی دا نواب سر او دا ملک سر پا کاروبار کی مونگ دا مرک سر لو بے کو او پا ہاوی رو سا سر نکی دی سا ما پلار تا پتا لگی دلی دا چی ما یونیورسٹی پرہی دا خاغا سا ما ندیر چک خبر دی خبر ہے تانوے لار اڑی دے کم لارو چتروانے پدے گر واپس آئے گنجائش نشتا پوریا پتے الک نظر ساتا تدے تپوس پہ منگا تانا کو نواب صاحب دغه سوچ کې په دن ما نه دی راوسته سه د دغه پوکي غزول نه چول شم خو دغه سوچ نشم په ټولې بس بس ما سره بس ما کوا کې نستا سو د ټولو با د ټولو انجام به یو وی تازه به بالکل روټه اخره نه نه خرمه خاطه مې نه کیږي کینه مڑی د روډیا وخت ستو نه مغواڑا چتا سوای نه یو ځون اوله وسره والم بیبی ګل لګا روټیو انګولې برمدا ته اوسه یو با سم چتا وینو سدی بیبی ګل شانو زمانه ته شو او ګرانه بیبی انتظار کوي مبارک شانو ستا زمانہ ته شو مبارک شا ډیر خوش نصیبه ښا وی ګل دی کارو کو پچرم د جیل کی نظم نظم زبم دل تکیم زرم داد نه بغیر نظم لیونی م جوړی گا شانو خپل وباسا خپل بیبی ته دوا کوا او خدمت وکاو بیبی زرم داد نم بغیر نزم زبیرم داد سریزم
شانو درامداد زمانه درخواست نامنظوره شوه اوس مون کور ته راشو او ان شاء الله درامداد بم بیر سر د جنه راخلاص شانو ته زما فکر مکوا دلته ما سره دلته ما سره ستا ډیر فکر وی ته زه بی بی سره درامداد ګلاب شاه ځواني مرګ ما د تو وی کنه ته زما غم مکوا شانو بی بی ستا زمانت منظور شوه دی قانونن ما مونږ ته نورې جیل کې نشوي سارولی ته داسې چلو که د خپلې بیبي سره لاړه شه او بله دا خبره واوره تا وکتل ستا نه دوی مخکې زنان چې کومه راغلي دي هغه تر اوسه پورې لا جیل کې دي سر کو تاسو ما له د هغې دواړو د کیس ډیټیلز راکړې نو زمانه چې څومره هم لیګل هیلپ کېدی شي زه به د هغوی سره کوم وای نه وای نه ډېره ښه خبره ده زه تاسو چې هغه حیدر زمان څه شو زه راغلی راځه بچی راځه تیار دی ډوډۍ تیار ده راځئ واه واه جی واه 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 او دا دومره ډېر سیزونه په دې کې به څه خورو دې کې هیڅوم نه ته بالکل ٹھیک وې پاپا دې دومره ډېر سیزونو کې خو بندک واقعي چې کنفیوز شي څه خورم څه پرې ده ها زویا استاد مل مستیار وټه ده خوري ناس اور روٹے میں خوڑے لے ڈیر خوان بے کڑے بچے زما دے دے میز دا روٹے نہیں خوخا پاپا تو ٹھیک ویز ویا زمان دے خیالو یہ خوستا او دا زوی دی عجیبہ خوئی ندی تب اللہ چی خانان یہ خدای دینے کی ماں سو کوئی چی منگ خانان نہیں ہو کسنگا آنٹ آنا نا ببو تو لے غلی ناس دے سخو آئے کنس دے بچے زستا خبری آرام تمہر مدہ پس بھی لی دلے زمان رگواری چی تا خبری کے از دے آرام خوزویا ستا په خوی کې معمولی فرق کوم نه دی راغلی اکسکیوز می هلو ها نادر څنګه جی جی ماما جی شتا جی جی ما سره ناستی ها دا خبر ورسره کوي ماما جی نادر فون دی هلو وعلیکم السلام ها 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 ٹھیک ده سبا ما خام بالکل خا خا مونږ بس تاسو پته مایو ان شاء الله اوکے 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 تمام دې غرمې سر غرمې تلاکي سرو غرمو کې دې ژوندون پلا خندشتا کی کھڑی کی کب وختونا رکھی بان زما اوستاشی
وختونه ركي بالزم او استاشي سري غرمي سري غرمي